اسرائیل دا ایک واقعہ تینوں سنانا چاہنا بنی اسرائیل دا واقعہ بخاری کتاب دے وچ اے واقعہ موجود ہے تین بندے اپنے گھر دے وچوں نکلے نے کسے کم دی طرف راہ دے وچ آندھی چل پئی ہے تے راہ دے وچ بارش ہون لگ پئی ہے ہن جڑے تین بندے نے اپنی جان بچان دی خاطر ایک غار دے وچ چلے گئے نے جس غار دے وچ چلے گئے نے اتو پتھر گریا تے غار دا دروازہ بند ہو گیا ہن بڑے پریشان نے بڑی ٹینشن وچ نے بڑی ازمائش وچ نے کہ ہن سانو کون بچائے گا توحید والے سن اللہ نو یاد کرن والے سن انہاں وچوں ایک نوجوان بولیا آندے نے کنوں یاد کرنا ہے اس اللہ نو یاد کرو جڑا پریشانیاں وچوں تے ٹینشناں وچوں نکال چھڑدا ہے ہن جڑے تین بندے غار دے وچ بیٹھے نے بڑے پریشان نے بڑی ٹینشن وچ نے میں دسنا چاہنا پریشانی دور کروانا چاہنا تے کی عمل تینوں کرنا پائے گا اللہ اکبر بڑی پریشانی ہے بڑی ٹینشن ہے غار دا دروازہ بند ہو گیا ہے اور انہاں نو علم ہو گیا ہو سکدا سی وفات پا جائیے ہن آپس وچ صلاح کرن لگ پئے آندے نے آپا ایک عمل اللہ دے سامنے رکھیے اللہ نو جے اگر وہ اپنا عمل پسند آ گیا تے اللہ پاک اپنے تو پریشانی تے ٹینشن دور کر چھڑے گا اللہ اکبر تین بندے اللہ پاک نو منان لگ پے نے اور جڑا عمل ہے کہ اللہ دے سامنے رکھن لگ پے نے تے پہلا جڑا بندہ اللہ دے سامنے کی عمل رکھ دے گا آندا کی ہے گا اللہ پاک نو اے اللہ سونیا ایک میں عمل کیتا جی اگر اللہ سونیا تینوں پسند آ جائے تے اللہ سانو پریشانی وچوں نکال دے اللہ دے سامنے عمل رکھیا آندا اے اللہ سونیا میرے کول ایک نوجوان لڑکی آئی خوبصورت لڑکی آئی تے میرے نال آندی ہے برائی کر اللہ سونیا میں نوجوان سی میں برائی کر سکدا وی سی لیکن اللہ سونیا میرے دل وچ تیرا ڈر آ گیا اللہ سونیا میرے دل وچ تیرا تقوی آ گیا اللہ سونیا میرے دل وچ تیرا خوف آ گیا اللہ سونے مینو جہنم یاد آ گئی اللہ سونے مینو جہنم دے انگارے یاد آ گئے میں اس لڑکی نال برائی کیتی نہیں ہے اے اللہ سونے جے اگر اے میرا عمل تینوں پسند ہے تو سانو پریشانی وچوں نکال دے اور جیڑا پتھر غار دے اگو بند ہویا پیا سی او اسے ٹائم تھوڑا جا پتھر ہٹ گیا ہن دوسرا جیڑا بندہ ہے او بھی اللہ نو یاد کردے تے کس طریقے یاد کردے آندہ اے اللہ ایک میں بھی عمل کیتا ہے جے اگر تینوں پسند ہے تو مینوں پریشانی تے ٹینشن وچوں نکال دے اللہ اکبر آندا اللہ سونیا میں اے عمل کیتا گا کہ ایک دن میرے کول مزدور آیا اون دے کولوں میں کم لیندا رہیا آخر اس بندے نو میں مزدوری دتی نہیں ہے میں آکھیا ان دے کولوں میں کم لیندا رہنا تے جس لے زیادہ مزدوری ہو گئی میں اس لے اس بندے نو مزدوری دیواں گا امیر ہو جائے گا غریب نہیں رہے گا اللہ سونیا میں تیری رضا واسطے عمل کیتا اللہ سنیا جے اگر تینوں پسند ہے تو ساڈے تو پریشانیاں تے ٹینشن دور کر دے جس لو اس نے اللہ دے سامنے انی گل کیتی اس ٹائم پتھر دے اگو جیڑا غار دے اگو پتھر تھوڑا جا ہور غار دے دروازے دے اگو دور ہو گیا ہن جیڑا تیسرا بندہ ہے او بھی اللہ نو یاد کردا ہے سونے خدا نو یاد کردا ہے سونے وہاب نو یاد کردا ہے سونے رزاق نو یاد کردا ہے سونے علیم نو یاد کردا تے کس طریقے کردا ہے جے سبحان اللہ پڑھے تا اللہ نو کیویں یاد کردا ہے آندا کی ہے آندا اے اللہ ایک میں بھی
عمل کیتا ہے جے اگر تینوں پسند ہے اللہ ساڈے تو پریشانیاں تے ٹینشن دور کر چھڈی ہے قربان جاواں جس لوس اللہ پاک دے سامنے عمل رکھیا آندا اللہ سونیا میں اے عمل کیتا سی میں بکریاں دا چروایا میں بکریاں چرانا ایک دن میں بکریاں چراندا بڑا دور نکل گیا سی تے جس میں بکریاں چرا کے واپس آیا میری ماں بھی سو گئی میرا باپ بھی سو گیا میں بکریاں دا دودھ چویا تے اپنی ماں باپ دے سراندی کھڑا ہو گیا اللہ اکبر میرے کو چھوٹے چھوٹے بچے آئے تے آندے نے اے ابا جان سانو بھوک لگی ہوئی ہے ابا جان سانو دودھ پلا دے میرے کو میری بیوی آئی میں انہوں بھی ہٹا دیتا میں کیا تھانو دودھ پلاواں گا لیکن جنی دیر تک میں اپنے ماں باپ نو دودھ نہ پلایا انی دیر تک تانوں دودھ پلانا نہیں ہے اللہ اکبر ایویں رات پوری گزر گئی ماں باپ نو اٹھایا بھی نہیں ہے کیونکہ ضعیف سن جے اگر ان دے دل وچ خیال آیا بیٹا دے دل وچ خیال آیا جے اگر میں اپنے ماں باپ نو اٹھا دیواں ہو سکدا ہے انہاں دی نیند بیدار ہو جائے پھر انہاں نو نیند آوے نا اپنے آپ اٹھن گے تے میں دودھ پلا چھڈاں گا اللہ سونیا جے اگر اے میرا عمل تینوں پسند ہے تے ساڈے تو پریشانی دور کر دے ساڈے تو ٹینشن دور کر دے او جس اللہ دے سامنے انہاں بندیاں نے تین عمل رکھے جڑا غار دے اگوں پتھر سے اللہ اس غار دے پتھر نو ہٹا کے انہاں نو آزمائش تے دکھ وچوں نکال